میں ایک تھوڑی مثال دین لگا. ایک بندہ سی فوت ہویا تے بڑا امیر سی انہیں آخیا جدو میں مراں گا نا تے میری قبر دے وچ جڑا بندہ ایک دن رہ گیا نا انہوں میری ساری جائیداد دے دینا, میری ساری جائیداد او دی سپرد کر دینا, انہوں دے دینا. لوکاں نے خواہش کیتی بڑی, کوئی آندا میں, کوئی آندا میں, لیکن کون قبر دے اندر جائے؟ دو تکلیفاں کدی بھی بندہ شیئر نہیں کر سکتا, چاہے وہ بیوی ہوئے, بچے ہون, ماں ہوئے, باپ ہوئے, کوئی رشتہ دار ہوئے, پیر ہوئے, مرید ہوئے, شیئر نہیں کر سکتا. نہ موت شیئر ہو سکتی ہے, نہ پیڑ شیئر ہو سکتی ہے, نہ موت شیئر ہو سکتی ہے تے نہ درد شیئر ہو سکتا ہے. کوئی دنیا دے اندر یہ شیئر نہیں کر سکتا. جنہوں پیڑ ہونی ہے انہی ہونی ہے, جدے موت آنی ہے ادھے تے آنی ہے. میں عرض کرنا دوستان گرامی, انہوں جس ویلے جناب اللہ فوت ہویا قبر اندر رکھیا, ایک بندہ وچوں بولیا, کہنے لگا یار میں ادھے نال رات گزاراں گا, یا جڑا ٹائم مقرر سی وہ بندے نو قبر اندر اتار دیتا, وہ بندہ بھی اتر گیا, بند کر دیتی. دن چڑھیا, لوگوں نے سوچیا اگلے دن جڑا ٹائم رکھیا کہ انہاں قبر دا ایک دانہ سائڈ تو کیتا, سائڈ تے پٹا کر کے تو انہوں دیکھا کہ فوت ہو گیا یا ہے بچ گیا. جدو ویکھیا انہوں کڈیا باہر تے زندہ, انہیں دوڑ لاتی. لوکی آکھن بھئی تینوں مبارک ہوئی, دی ساری جائیداد تیری ہے, ساری جائیداد دا وارث تو ہی ہے, انہیں وصیت دے مطابق اسی تینوں منتخب کر لیا کہ دی وراثت دا مالک تو ہے. وہ بندہ دوڑ لا گیا, کہنے لگا بھائی گل سنو, مینوں نہیں جائیداد چاہیے, مینوں یہ جائیداد نہیں چاہیے. انہیں کہا کھلو تے صحیح گل تے دس, اندر دے حالات تے دس. انہیں کہا بھائی جدوں دا میں وہ کول گیا ہاں فرشتے آئے نے تے ایک اٹھیانی دا حساب وہ کول منگدے نے, ادو تو لے کے تے ہون تک چوانی دا حساب وہ نہیں دے سکیا, تے میں ایڈی وڈی جائیداد دا کیویں حساب دواں؟ میں جڑا چوانی دا حساب نہیں دے سکیا تے میں ایڈی وڈی جائیداد دا حساب کیویں دواں گا؟